الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا ند له ولا ضد له ولا مثل له ولا مماثل له ونشهد أن سيدنا ونبينا وشفيعنا ووكيلنا وكفيلنا وغوثنا وغاثنا وغياثنا ومغيثنا طبيبنا وطبيب قلوبنا قرتنا وقرة عيوننا أعلانا أولانا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز سارے دوست درود پاک پیش کرو. الصلاۃ والسلام مل کے یار والا آلکا وصحابکا یا حبیب اللہ صلاۃ والسلام علیکا یا خاتم النبیین والا آلکا وصحابکا یا شفیع المذنبین. معزز سامعین، اج دے نورانی روحانی وجدانی ایمانی محفل سعید بسلسلہ لیلۃ القدر مرکزی جامع مسجد مصطفی مخدومی محلہ حیدرآباد اندر انعقاد پذیر ہے، اور دعائے کہ باری تعالیٰ سانو اس رات دے اس تاک رات دے رمضان المبارک دی اس رات دے کما حق ہو فیوز و برکات حاصل کرن دی توفیق عطا فرمائے. رب ذوالجلال نے قرآن مجید فرقان حمید کے اندر فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر، بے شک اسی اس قرآن نو شب قدر وچ نازل کیتا، لیلۃ القدر قدر والی رات نازل کیتا، عزت و عظمت والی رات، رفعت والی رات، شان والی رات، مقام والی رات نازل کیتا. اگرچہ اس رات دا تعین تے تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے نہیں کیتا، تاک راتاں دی بات کیتی 21 23 25 27 29 انہاں دے وچوں کوئی رات تلاش کر لو اور اودیاں نشانیاں دسیاں
کہ یہ رات بڑی معتدل جی ہوندی ہے، موسم مطلع ابرآلود نہیں ہوندا، بدل نہیں ہوندے، یہ رات نہ گرم ہوندی ہے نہ سرد ہوندی ہے، ستارے نہیں ٹوٹدے، اور صبح جدو سورج طلوع ہوندا ہے، آفتاب طلوع ہوندا ہے، بڑا میٹھی میٹھی روشنی نال، دھیمی دھیمی روشنی نال، تیز شعاواں نال نہیں، وہ دی وجہ یہ بھی ہو سکتی ہے کہ ملائکہ دا چونکہ نزول ہو چکا ہوندا ہے روئے زمین تے، صبح جدو واپس جاندے نے تے سورج دی روشنی ملائکہ دی نورانیت دے اگے ماند پہ جاندی ہے۔ اور علماء حقہ علماء ربانی یہ بھی فرماندے نے کہ رات شب قدر دی تلاش کر لینی، اور پھر اس رات دے اندر ایک خاص وقت ہوندا ہے، چند لمحات ہوندے نے جڑے قبولیت دیاں گھڑیاں ہوندیاں نے، جو رب کولوں منگ لیا جاوے رب عطا کر چھڑدا ہے، اور او لمحات ایسے لمحات ہوندے نے کہ انہاں لمحات دے اندر نشانی ہے کہ کھاری پانی میٹھا ہو جاندا ہے، کڑوا پانی کھاری پانی میٹھا ہو جاندا ہے، درخت جھک جاندے نے، نشانیاں علماء نے اولیاء نے صوفیاء نے بیان کیتیاں نے۔ اور اے رات عزت و عظمت والی جیڑا پالوے وہ مقدراں والا ہے، بختاں والا ہے۔ یہ تے ضمناً کچھ باتاں میں عرض کر رہا ہوں، میرا موضوع ہے قرآن اور صاحب قرآن، قرآن اور صاحب قرآن۔ ضمناً میں کہ چلو اس پاسے تھوڑی جی بات کردا چلنا، کیونکہ رب ذوالجلال نے فرمایا کہ اس قرآن نو شب قدر لیلۃ القدر قدر والی رات نازل کیتا، تے قدر والی رات دیاں کچھ نشانیاں ضمناً بیان کر دتیاں نے۔ اور قرآن مجید فرقان حمید دا اے مقام ہے کہ جس نو رب ذوالجلال نے خود فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، کہ اے کتاب یہ شک و شبہ دی گنجائش نہیں، یہ کسی قسم دا کوئی ڈاؤٹ نہیں۔ دنیا دا کوئی رائٹر ہوئے، کوئی مصنف ہوئے، کتاب لکھے، لکھن تو بعد آخر اینڈ اے نہیں لکھدا کہ یار میں کتاب لکھ دیتی ہے، الف تو لے کے یہ تک ساری کتاب بالکل مکمل طریقے نال درست ہے۔ جے کوئی ایڈا ہی عالم ہے، کوئی ایڈا ہی سٹڈی والا ہے، مطالعہ والا ہے، اس کتاب وچ غلطی کڈ کے دکھایا اج تک کوئی دعویٰ نہیں کردا، آخر چ لکھ دیندے نے کہ اسی اپنے والوں کوشش پوری کیتی ہے، اگر کسی نے کوئی غلطی لب جاوے تے ادارے نو اویئر کیتا جائے، آگاہ کیتا جائے، اسی انشاءاللہ غلطی نو دور کران گے، کیونکہ وہ رب ذوالجلال بے مثل بے مثال بے نظیر و بے مثال سی، او دا کلام میں بے نظیر و بے مثال ہے۔ اس نے کتاب بھیجی بے نظیر و بے مثال بھیجی، اور اعلان کیتا کہ لوگو ذالک الکتاب، پہلی بات اے ہے کہ انو کتاب ہون دا شرف میں خود خدا پیا دینا، دوجی بات اے ہے کہ لا ریب فی، اے وچ اسی شک و شبہ دی گنجائش چھڈی نہیں، اس واسطے شک و شبہ اس واسطے نہیں چھڈی کہ کلام اس ذات پاک دا ہے۔ کلام بولو، پچھلیاں کتاباں توریت دا مطالعہ کیتا، زبور دا مطالعہ کیتا، انجیل دی سٹڈی کیتی، پتہ چلیا کہ انہاں کتاباں وچوں آسمانی صحیفیاں وچوں نہ کوئی کتاب اپنا تعارف کروا سکتی ہے، نہ کوئی صحیفہ اپنا تعارف کرا سکتا، اپنے آپ انٹروڈیوس نہیں کروا سکتا۔ پوچھا جاوے کتاب نو تو کون ہے، تیرا نام کی ہے، کتھوں آئی ہے، کدے ولوں آئی ہے، کدے ول آئی ہے، تیرا مقصد کی ہے، کتاباں اپنا تعارف پیش نہیں کر دینیاں، بلکہ تعارف پیش کرنا تے ایک پاسے رہ گیا، کتاباں نو ویسے ہی لوکاں چینج کر دیتا، ویسے ہی تبدیل کر دیتا، جویں کسے دا دل کیتا اپنی عبارتاں انہاں دے اندر اپنی اپنی مرضی اور مطلب دے مطابق انہاں نے لکھنیاں شروع کر دتیاں، اپنے مطلب حل کیتے۔ لیکن اللہ دی پیاری کتاب قرآن مجید فرقان حمید دی شان ہے، عزت و عظمت والی کتاب، شانہ والی کتاب، مقام والی کتاب، جنہوں رب ذوالجلال فرماندا ہے ذالک الکتاب لا ریب رب ذوالجلال فرماندا ہے کتاب اے دے اندر شک و شبہ دی گنجائش نہیں چھوڑی۔ میں کیا قرآن مجید سونیا تینوں ساریاں کتاباں دی سردار کتاب بنا کے رب ذوالجلال نے بھیجے، اونج تے توریت بھی رب دا کلام ہے، اونج تے زبور بھی رب دا کلام ہے، اونج تے انجیل بھی رب دا کلام ہے۔ اس تو علاوہ دے قریب جتنے بھی صحیفے آئے نے نبیاں والا ہے، رسولاں والا ہے، سارے رب دا کلام نے، بڑیاں شاناں والے، عزت و عظمت والے، رفاتاں والے،
والے بلندیاں والے مقام والے، پر اے تے دس قرآن مجید سونے تیری عزت و عظمت بڑی ہے، تیری شان بڑی ہے، اس واسطے کہ نہ تے تینوں اج تک کوئی تبدیل کر سکے، نہ تینوں قیامت تک کوئی تبدیل کر سکے گا۔ اے تے دس نہ تو رہت اپنا تعارف پیش کر سکتی ہے، نہ زبور اپنا تعارف پیش کر سکتی ہے، نہ انجیل اپنا تعارف پیش کر سکتی ہے۔ اے اللہ دی کتاب سچی تے سچی کتاب، لا ریب کتاب، منبع نور و ہدایت کتاب، نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والی کتاب، اے تے دس تیرا نا کی ہے، اس واسطے پتہ تے چل جاوے کہ قیامت تک آن والی کتاب تینوں رب آکھے الکتاب، کبھی آکھے لا ریب کتاب، اے کتاب دس تے صحیح تو انیاں شاناں والی ہے، تیرا نا کی ہے؟ اللہ دی پیاری کتاب اپنا نام دس دیے، اپنا تعارف قرآن دیے، بل ہوا قرآن مجید۔ سندا چلنی ذرا محبت دے نال، ذرا ذوق نال، شوق نال، میں تیری توجہ چاہنا۔ اللہ دی پیاری کتاب قرآن اپنا نام پہ دستی ہے، میں آخیا قرآن مجید سونے اللہ دی کتاب ہے تے پتہ چل گیا تیرا نام قرآن مجید فرقان حمید ہے، نہ تو ریت دسیا، نہ زبور دسیا، نہ انجیل دسیا، نہ کسی اور صحیفے دسیا، اے تے پتہ لگ گیا تیرا نام قرآن ہے۔ اے تے دس تو آئی کتاب کے دے ول بن کے وے، اے کلام نازل کے دے ول ہویا ہے، ہو سکتا ہے قیامت تک ابو جہل ورگے، ابو لہب ورگے کوئی ہور منافق کوئی ہور اٹھ پوے آکھے نہیں جی نہیں، اے کتاب عبداللہ دے چانتے تے نازل ہی نہیں ہوئی، اے تے آمنہ دے لال تے نازل ہی نہیں ہوئی، اے تے فلاں بندے تے نازل ہوئی ہے، کوئی ثبوت دسو، کوئی پروف دسو، اے تاجدار کائنات تے قرآن پاک دا نزول ہویا ہے۔ میں کہا کتاب کہ تو الکتاب ہے، کتاب جڑی ہوندی ہے او مکمل ہوندی ہے، پرفیکٹ ہوندی ہے، کمپلیٹ ہوندی ہے، او دے وچ شک و شبے دی گنجائش باقی نہیں ہوندی، اس واسطے اے تے دس تو نازل کیدے ول ہوئی ہے؟ اللہ دی پیاری کتاب قرآن مجید تعارف پیش کر دیئے۔ اے بندیا پچھن والے ہو کہ مکے دے ول نازل ہوئیاں، سن کے جواب لینے نزیلہ علی محمد صلی اللہ علیہ وسلم۔ ماشاءاللہ اللہ ذوق سلامت رکھے، محبت سلامت رکھے۔ جدو قرآن مجید دیاں آیتاں قرآن پاک دا ماخذ سمجھن والے دوست بیٹھے ہون، پھر ذوق اور جذبات دا یہی عالم ہوندا ہے۔ اللہ کریم اس محبت نو ذوق نو میں کیا تاجدار کائنات تے آن والی اے پیاری کتاب قرآن مجید فرقان حمید، پتہ لگ گیا تیرا نام قرآن ہے، آئی محمد عربی علیہ الصلوۃ والسلام والے، اے تے دس تینوں بھیجن والی کیڑی ذات ہے؟ میں تیرے تو سوال ساری کرنے نے اس واسطے کہ میں محبت رکھن والا قرآن نہ لو، میں عشق رکھن والا قرآن نہ لو، میں پیار کرنے والا قرآن نہ لو، کیونکہ قرآن لے کے آن والا میرا مصطفیٰ ہے، قرآن لے کے آن والا میرا مصطفیٰ ہے۔ اساں نسبت منن والے ہو، اساں کہنے جڑی شے دی نسبت داتا علی حجویری دے مزار نال ہو جائے او دے وچوں بھی فیضان مل جائے، اساں کہنے جڑی شے دی نسبت میرے نبی نال ہو جائے، جڑے جوڑے میرے نبی نے پہنے ہوئے او جوڑے ساڈے سر دے تاج بن جاندے نے، بولو او جوڑے ساڈے سر دے تاج بن جاندے نے۔ جڑی لاٹھی میرے نبی نے پکڑی ہے او لاٹھی ساڈے واسطے او بھی فیضان دا درجہ رکھدی ہے۔ سنگ ریزے جڑے دستے بیت ہو گئے او یاقوت مرجان تے لال بن گئے، سنگ ریزے دستے بیت ہو گئے او یاقوت مرجان تے لال بن گئے، حضرت نوح دے بیٹے کنان ورگے، حضرت نوح دے بیٹے کنان ورگے، بنا نسبتوں غیرہ دے نال بن گئے، اے رفیقی کے نسبت دا موجزہ ہے، اے رفیقی کے نسبت دا موجزہ ہے، اے تو دے بیٹی رحمات یاد بن گئے، بنا نسبتوں نسلی ابو جہل رہ گئے، حبشی نسبت نہ حضرت بلال بن گئے۔
شان بیان کرنی ہے قرآن دی، اے صاحب قرآن دی، قرآن تے صاحب قرآن دی شان نال چلائی رکھاں گا۔ عرض پیا کرنا میں آخیا قرآن مجید سونیا پتہ چل گیا تو آن والا ہے نبی تاجدار کائنات محمد عربی علیہ الصلوۃ والسلام تے اے تے دس تینوں بھیجن والا کون ہے؟ تو آیا کہ دے ولوں بڑیاں شاناں لے کے آئے، بڑے مقام لے کے قرآن اپنا تعارف کراندا ہے۔ میں کہ دے ولوں آیا قرآن آکھدا تنزیل من رب العالمین، قرآن آخدا میں رب العالمین ولوں آیا، بولو رب العالمین، میں رب العالمین ولوں آیا، دوواں جہاناں دے پالن والے ولوں آیا۔ میں آخیا قرآن سونیا تیرا تعارف تے بڑا سونا ہے، تیرا انداز تے بڑا سونا ہے، تیرا اسلوب تے بڑا دلکش ہے، تو تے کسے چیز نو ایکسپلین کرن تو بغیر چھوڑیا نہیں، ہر چیز دی تو وضاحت پیش کر دیتی ہے۔ تو آیا کہ دے ولے آیا کہ دے ولوں میں تے تیرا نا کی ہے؟ میں آخیا قرآن پاک سونیا ایک کوئی یہ بھی تے بڑے مجمع دے اندر کوئی اجتماع دے اندر کوئی جمع غفیر دے اندر اے بھی کوسچن کر سکتا ہے جی اے تے تہاڈی کتاب دستی نہیں کہ آئی کیڑی زبان وچ، اس واسطے کہ لوکاں تو رہ تے بڑے بڑے ترجمے کر لے نے، کسے انگلش وچ ٹرانسلیٹ کر لے، کسے نے فارسی وچ کر لے، نہ زبور دا اصلی متن ملدا ہے، نہ اصلی لینگویج ملدی ہے، نہ انجیل دا اصل متن ملدا ہے، نہ اصل زبان ملدی ہے۔ میں آکھیا قرآن پاک سونیا ذرا اے بھی وضاحت کردا چل، میں تیرے اگے سوال کرنا، تو آیا کیڑی زبان وچ؟ اللہ دی پیاری کتاب نے بڑی محبت دے نال بڑے پیار دے نال بڑا بیروا کر دیتا، انا جعلناہ قرآنا عربیا لعلکم تعقلون۔ قرآن دستا میں عربی زبان میں آیا، بولو کیڑی زبان میں آیا؟ میں عربی زبان دے وچ آیا ہوں۔ میں آخیا قرآن مجید سونیا اے بھی دسی چل ہن آیا مہینے کیڑے وچ؟ شعبان وچ آیا ہے، شوال وچ آیا ہے، ذوالقعدہ وچ آیا ہے، محرم وچ آیا ہے، 12 مہینیاں وچوں اے کیڑے مہینے وچ عزت عظمت والے قرآن مجید سونیا تیرا نزول ہوئے؟ قرآن وضاحت کیا کردا ہے، شہر رمضان الذی انزل فیہ القرآن، قرآن وضاحت کیا کر دے؟ اے قرآن وضاحت کیا کردا ہے یار، محبت نال تے ذوق نال تے شوق نال سندا چلنی۔ قرآن دسدا پیا میں رمضان دے مہینے وچ آیا، بولو کیڑے مہینے وچ؟ رمضان دے مہینے وچ آیا، زبان میری عربی ہے، نام میرا قرآن ہے، آیا رب العالمین والوں آیا محمد عربی علیہ الصلوۃ والسلام دیا۔ میں آکھیا قرآن مجید چھوڑیو اے بھی وضاحت کردا چل تینوں لے کے آਉਣ والا کیڑا ہے؟ ہائے ہائے تینوں لے کے آਉਣ والا کیڑا ہے؟ کئیاں اے بھی بھلیکھے وچ پی جانا، کیونکہ سانو عادت ہے نا مخلوق نو طرح طرح دے ایویں سوال کری جانے۔ علم اپنا کام ہوے، اعتراض دوجے تے مار چھڈن، علم اپنا کام ہوے، پلے اپنے شے کوئی نہ ہوے تے ٹنڈورا باہر پٹی رکھنا، لوکاں نو آکی رکھنا، ویکھو جی انج ہو گیا انج ہو گیا۔ میں کیا قرآن مجید سونیا تھوڑا جہا وضاحت کر دے کہ تینوں لے کے آਉਣ والا کیڑا ہے۔ اللہ دی پیاری کتاب وضاحت پئی کر دی ہے، نازل بہ الروح الامین، شیر تے سنتے ہی رہتے ہو۔ میں کہا جی قرآن دے موٹی بھی سنا چلا، کوئی اے نہ آکھے ذوق اپنا اپنا، کچھ شیر سننے والے، کچھ قرآن سننے والے، کچھ حدیث سننے والے، قرآن دے موٹی بھی اپنے دامن وچ لیندا جائے اس واسطے کہ رمضان او مہینہ جے دے اندر قرآن نازل ہوئے۔ قرآن نے وضاحت کر دتی مینوں لے کے آਉਣ والا جبریل امین روح الامین۔ میں کہا قرآن پاک سونا ایک وضاحت رہ گئی ہے، اے تے دستا چل تو دنے آیا ہے کہ راتی آیا ہے؟ تو دن آئے کہ راتی آئے؟ اللہ دی کتاب اپنا تعارف پیش کر رہی ہے، انا انزلناہ فی لیلۃ القدر۔ اللہ دی کتاب وضاحت پیش کر دی ہے، میں قدر والی رات آئی ہوں، بولو قدر والی،
میں قدر والی رات آئی ہوں کسی نو شک و شبہ نہ رہ جائے میں دنے نہیں آئی میں رات آئی ہوں رمضان دے مہینے وچ آئی ہوں آئی رب العالمین والوں آئی محمد عربی علیہ الصلوۃ والسلام تے لے کے آن والا جبریل میں کہ قرآن پاک اللہ دی کتاب سونی ہے تیری زبان عربی یہ بھی پتہ لگا چل کہ اے قرآن آیا تے تاجدار کائنات تھوڑا تھوڑا کر کے پھر قدر والی رات آئی ہے کٹھی آئی ہے کہ تھوڑی تھوڑی آئی ہے قرآن وضاحت پیا کر دے وضاحت تو پہلے دستا چلا کہ قرآن کٹھی کتاب لوح محفوظ تو عالم سماوات آسمان دنیا تے ایک قدر والی رات کٹھی کتاب آ گئی اس تو اگے ایک کتاب کٹھی آئی یا کلی کلی آئی میں قرآن نو سوال کیتا قرآن آکھیا ہاں میں یہ بھی جواب دے سکنی ہوں میں چونکہ کتاب ہوں میں کتاب رکھن والی رب دی ذات ہے میں کہا پھر ذرا وضاحت کر دے انا نحن نزلنا علیک القرآن تنزیلا آواز روک روک کے چل رہی ہے دیکھو کی ایک مسئلہ بنا قرآن اپنی وضاحت کیا کرتا ہے کہ تھوڑا تھوڑا کر کے نازل ہویا بولو تھوڑا تھوڑا کر کے نازل ہویا میں کیا قرآن پاک سونے باقی کتاباں نو تے لوکاں نے جیدا دل کیتا کوئی نتھو فتو اٹھیا اونے اٹھ کے اپنی مرضی دا وچ مطلب رکھ کے اپنی مرضی دے مسئلے پوچھ لے تے مسئلے لکھ لے اے قرآن تو تے دس تو کیڑی شان لے کے آئی ہے تیری عزت و عظمت کی ہے تینوں کوئی بدل سکدا ہے یا نہیں بدل سکدا تیرا کی مقام ہے تو کیڑی شان لے کئی لوکاں توریت نو تے بدل چھڑے لوکاں زبور نو تے بدل چھڑے لوکاں انجیل نو تے بدل چھڑے لوکاں صحیفے بدل چھڑے نے متن بدل گئے عبارتاں بدل گئیاں مسائل بدل گئے نس بدل گئی میں کیا قرآن تے دس اللہ دی پیاری کتاب وضاحت کر دیے انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون اللہ دی پیاری کتاب وضاحت کر دیے کہ بھیجیا رب نے میں چونکہ تے رب ایدی حفاظت کرنے والا بولو رب ایدی رب حفاظت کرنے والا جدی رب حفاظت کرے او دی نہ زبر وچ فرق پے سکدا ہے نہ زیر وچ فرق پے سکدا ہے نہ شد تے مد وچ فرق پے سکدا ہے میں کیا قرآن کچھ ہور تے دس قرآن آکھیا میں ایک دعویٰ بڑا بڑا کر چھڈیا ہے قیامت تک بڑے بڑے لوگ ہون گے بڑے بڑے جہاز تے بنا دین گے دنیا تے بڑی بڑی جدت ہوئے گی دنیا تے بڑے بڑے کمالات دکھا دین گے دنیا تے بڑے بڑے تجربات کرن گے چاند تک رسائی حاصل کر لین گے پر میں قرآن اللہ دا کلام ایک دعویٰ لے کے آیا ہوں میں کہا کی دعویٰ کیتا وَإِن كُنتُم فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُم صَادِقِينَ اگر تانوں شک ہوئے اے دے وچ تھوڑا جا وچ ایک صورت تے بنا کے اے دے ورگی لے او تے ساج لو جننے وی تہاڈے مددگار بن سکدے نے کلا نو چھڈ دیو اگر تساں سچے ہوتے جدوں سورۃ الکوثر دا نزول ہویا نا عرب دے بڑے بڑے شاعر آکھیا گل بن گئی تین ایتاں نے ساریاں گل بن جانی چھوٹی جی صورت ہے بڑے بڑے اسی شاعر ہاں فصیح اللسان سانو اپنے آپ تے عربی دان ہون تے چرب زبان ہون تے فصیح اللسان ہون تے بڑا مان ہے گل ہی کوئی نہیں سڑک تو اگر پھرے بڑے ترے پھرے لیکن قرآن ایک معجزہ ہے کیونکہ میرے نبی سرتا پا معجزہ نے میرے نبی تے آن والا کلام بھی سرتا پا میرے نبی تے آن والا کلام بھی سرتا پا معجزہ ہے سورۃ الکوثر دی جدوں
نقل نہ اتار سکے، اس طرح دا کلام نہ بنا سکے، عاجز ہو کے کعبۃ اللہ دے دروازے تے اے لکھ کے چلے گئے کہ ما ھذا کلام البشر، کسے بشر دا کلام ہی اے کسے بشر دا کلام ہی نہیں۔ قرآن دی وضاحت، قرآن اپنا تعارف کیا کراندا ہے کہ قرآن دی شان اے کہ جے تے نازل ہوئے او نبی سر تو پیراں تے معجزہ ہے، کیونکہ او نبی قرآن لے کے آیا تے قرآن بھی سارا معجزہ ہے، قرآن بھی سارا باقی کتاباں آؤ پھر قرآن دا تھوڑا جا اعجاز سناندا جاواں۔ نبی تے معجزے تے بے شمار سندے رہندے ہو، قرآن دا اعجاز بھی سنتے چلو، قرآن دا معجزہ بھی سنتے چلو، قرآن دی تاثیر بھی سنتے چلو۔ تے مدینے دے تاجدارو تیری شان تو صدقے جاواں، جڑا کلام لے کے آئے ہو وہ کلام تیری نسبت دی وجہ نال بڑی شان والا ہو گیا، بڑے مقام والا ہو گیا، بڑی عزت و عظمت والا ہو گیا۔ مشکات دی حدیث پاک پیش کر دینا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے فطرانے تے میری ڈیوٹی لا چھڈی، فطرانے دے مال تے میری ڈیوٹی لگی، میں قرآن دا اعجاز بیان کرن لگا۔ سب قدر نو نازل ہون والا قرآن، میرے نبی تے نازل ہون والا قرآن، کیونکہ میرا نبی سراپا معجزہ ہے تے جڑا کلام لے کے آیا وہ بھی معجزہ ہے، بولو بھی قرآن دا اعجاز پیش کرن لگا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میری فطرانے تے ڈیوٹی لگ گئی، رات دا ٹائم ہویا، جدوں ادھی رات دا ٹائم ہویا فرماندے ایک بندہ آیا، ایک شخص آیا، او گلے دے لپ بھر کے او دے وچوں گلا اٹھان لگ پیا، اناج اکٹھا کرن لگ پیا۔ میری اکھ کھل گئی، میں ویکھیا جدوں میں پوچھا او گلا لین والے چوری کرن والے میں پکڑ لیا، میں تے تینوں نہیں چھڈاں گا، میں تے تینوں لے کے جاواں گا تاجدار کائنات دی بارگاہ دے اندر، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر، تینوں ایویں آزاد کرن والا نہیں۔ اونے آکھیا گل اے انی محتاج، میں بڑا محتاج ہوں، میں بڑا عیالدار ہوں، میرے تے بڑیاں مشقتاں نے مینوں چھڈ دے، اج تے آ گیا مڑ کے نہیں آواں گا، اپنی مشقتاں دی وجہ تو، اپنی حاجتاں دی وجہ تو، اپنی عیالداری دی وجہ تو میں آیا ہوں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے اس نو آزاد کر دتا اس وجہ تے کہ اے محتاج ہے، اے عیالدار ہے، انہیں اپنی حاجتاں پیش کیتیاں چھڈ دتا۔ صبح دا ٹائم ہویا، تاجدار کائنات دی بارگاہ دے اندر ابو ہریرہ جدوں حاضر خدمت ہوئے، اللہ میرے آقا نو جا کے رات والے واقعے دی خبر دتی، بولو اچھی تے بولو یار، رات والے واقعے دی ہلے خبر تے دتی کوئی نہیں۔ میرے آقا دی بارگاہ وچ جدوں چلے گئے، میرے آقا نے فرمایا ابو ہریرہ ما فعلوا اسیرو کل بارہا، تیرے رات والے قیدی دا کی بنیا اے؟ عالم ما کانا و ما یکون دیاں شاناں رکھن والے نبی دی عظمت تو صدقے جاؤ۔ ابو ہریرہ دے گھر دیاں گلاں میرے نبی آپ ہی دستے پن، فضل رب او لایا اور کیا چاہیے۔ قرآن دی شان نال نال صاحب قرآن دی شان میں سندا چل، فضل رب او لایا اور کیا چاہیے۔ شاید تو نہیں محسوس ہو رہا لیکن بولنے والے پتہ لگ جانا، یہ جھٹکے لا رہا سمجھ نہیں آتا۔ فضل رب او لایا رے کیا چاہیے، فضل رب او لایا۔ جے ذوق ہوے تے محبت ہوے یار، اج دی رات فرشتیاں دا نزول جتھے اسی بیٹھے ہاں، نظر تے اوندا کوئی پر ملائکہ دی بھی محفل لگی ہوئی، فضل رب او لایا رے کیا فضل رب او لایا کیا چاہیے، فضل رب اولا کیا چاہیے، مل گئے مصطفیٰ کیا چاہیے، پالو پالو یار یار مل گئے مصطفیٰ کیا چاہیے، بخش کر دو
قیدی دا کی بنیا عرض کیتی یا رسول اللہ بڑا عیالدار سی اپنے آپ نے انہیں آکھا انی محتاج میں بڑا محتاج ہوں انہیں آکھا میں بڑا حاجت ماندا مینوں چھڑ دے یا رسول اللہ یا حبیب اللہ میں چھوڑ دیتا ہوں تاجدار کائنات نے فرمایا ابو ہریرہ تیرے نال جھوٹ بول گیا کل پھر آئے گا بولو میرے نبی دے علم تے شک کرن والے نالے قرآن دی شان سن نال صاحب قرآن دے علم دی گل سندا چل مشکات دی حدیث پیش پیا کرنا کسے ڈائجسٹ یا ناول دی بات نہیں پیا کردا کل نو نہ پھر اعتراض لے کے محلے وچ گلی وچ ڈنڈورا پٹا پھر سیدھا میرے کول آ جی حوالہ لے کے چلا جی مشکات دی روایت عرض کردا یا رسول اللہ بڑا حاجت مند میرے نبی نے فرمایا کل پھر آئے گا تے کتاباں دی گل نہیں ہوندی کتاباں تھلے رہ جاندیاں نے عشق تھوڑا جا کے ٹر جاندا ہے عشق دے ڈیرے کچھ اگے نے محبت دے ڈیرے کچھ اگے نے عاشق رسول تڑپیا انہیں آکھا اس نبی دا دیوانہ ہے موت دا ٹائم تے آ گئے پر نبی دے انتظار وچ بیٹھا ہے نبی آ ہی لوے او جدے غم وچ دنیا تو ٹر چلے آئے او آوے گا تے جان کڈ لاں عاشق کر پیا نے آکھیا بسترے مرگ تے جان لباں تے آئی ہوئی ہے زیادہ عالم تاری ہے کیفیت تے اودوں یار پتہ لگنی جدوں آ جانی جڑا دنیا تو ٹر جاوے او کی دسے کیویں ہونی ہے اے تے بڑا اوکھا ٹائم ہے دعا منگیا کر یا اللہ جدوں دنیا تو ٹر جائیے ٹرن دا ٹائم ہوئے صدقہ اپنے نبی دا موت دیاں سختیاں آسان کر دیویں یا اللہ موت دیاں سختیاں آسان کر دیویں اے تے جدوں آ جانی کدے تے اونی وہی جانے اے دوجے تے سورت یاسین دی پڑھن کے کول بیٹھے عاشق رسول تڑپیا نے آکھیا یہودی دا پتر جان لبا تے آئی ہوے گی پردہ ہوے گا ابوا بھی جاؤ جان جا جاؤ یہودی دا پتر ادھر پیا اڑیک رہا ادھر میرے نبی علیہ الصلوۃ والسلام عالم ماتا نبوا یکون دی شان رکھنے والا نبی یہودی دے پتر دے سرانے آ کے کھلو گے اکھاں بند نے اودیاں میرے نبی نے آ کے جدو بلا اکھاں کھلیاں اے تے او دیوانہ ہی جان گئے او جد عشق وچ دنیا تو ٹر چلے آئے تے محبت وچ جان لبا تے آئی ہوئی ہے آخری ویلے جدو میرے نبی دا چہرہ ویکھیا ہوے گا جان نکلدی ہوے گی اس ویلے محبت دا عالم کی ہوے گا او عشق دی کیفیت کی ہوے گی اوتھے تے نبی دے قدماں وچ مر جان نو اپے دل کردا ہوے گا جدو میرے نبی دے چہرے تے نظراں جو پیاں اج کیتی سونیا ہلے کلمہ تے پڑھیا کوئی نہیں ہلے مسلمان تے ہویا کوئی نہیں پر مدینے دے تاجدار کہ ہن جاندی واری کلمہ پڑھا چھڈو عمل تے پلے کوئی نہیں بولو عمل تے پلے کوئی نہیں جاندی واری کلمہ پڑھا چھڈو کہ جنت دی ضمانت دے دیو گے یا نہیں دے دیو گے نبی نے فرمایا ارسلناک الا رحمت للعالمین دی شان والے نبی نے فرمایا والا سوف یعطیک ربک فترضی دی شان والے نبی نے فرمایا او یہودی دے پترو یہودی دے بیٹیاں میرے نال محبت کرنے والےو کلمہ پڑھنا تیرا کم میں شفاعت کر کے جنت لے جانا میں مصطفیٰ دا کم ہے یہودی دے پتر دا آخری ٹائم آیا ہوا ہے میرے
نبی نے کلمہ پڑھایا تے مسلمان کیتا جب کلمہ پڑھ کے مسلمان ہویا یہودی دا بیٹا ادھر جان کب سے اسری تو پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون صاحب قرآن دی شان پیا بیان کرنا قرآن بھی میرے نبی دی محبت پیش کر گئے ہن میرے نبی نو یہودی پیا کہندا سونیا ہن ہے ہی تہاڈا اے دا جنازہ بھی تساں ہی پڑھنا ہے اے دے کفن دفن دا انتظام بھی تساں ہی کرنا ہے میں آکھیا جنت دیاں حوراں جنت دے دروازے کھول کھول ویکھدیاں ہون گیاں اے آسماناں دے فرشتے بھی دروازے کھول کھول کے طرف طرف ویکھدے ہون گے یا اللہ اج اجازت دے اج ویکھیے تے صحیح تیرے محبوب دے دیوانے دا دنیا تو پھوٹ ہو گیا ہے تیرا نبی اپنے دیوانے دے اج کفن دفن دا انتظام کیویں پیا کردا ہے میرے نبی نے حکم صادر فرمایا جلدی کرو بھئی غسل دا کفن دفن دا انتظام کرو انتظام شروع ہو گیا جدو جنازہ چلیا نا آخری عشق دی ایک بات کردا چلنا ایک دو منٹ دے اندر اپنی بات نو اختتام والے پاسے لے جانا میرے نبی جدوں جنازے نال ٹرے جاندے نے میرے نبی اڈیاں تا چکیاں ہویاں نے پپا پار ٹردے نے صحابہ نے ویکھیا ایک جمے غفیر عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ بڑے بڑے صحابہ دے جنازے گئے بڑی بڑی محبت کرنے والے بڑے بڑے عشق کرنے والے اور اے عشق والا ہو سی جڑا عشق وچ جان تو گزر گیا محبت وچ جان ہی دے بیٹھا میرے نبی پپا پہاڑ ٹرے جاندے نے اج کیتی سونیا اج خلاف معمول اج خلاف توقع اج پیر پورا نہیں پے تردے اج اڈیاں چک چک کے اج پپا پہاڑ پہ ٹردے ہو سونیا کچھ وجہ تے دس دے ہو میرے آقا نے فرمایا صحابہ کی پہ پوچھ دے ہو اج عالم سماواتوں اج آسمان دنیا تو فرشتیاں تو اتنا ہجوم ہویا ہے میں مصطفیٰ نو پورا پیر رکھن دی جگہ نہیں پئی لبدی کتاباں تھلے رہ جاندیاں نے عشق تھوڑا جا کے ٹر جاندا ہے عشق دے ڈیرے کچھ اگے نے محبت دے ڈیرے کچھ اگے نے عاشق رسول تڑپیا انہیں آکھیا اس نبی دا دیوانہ ہے موت دا ٹائم تے آ گئے پر نبی دے انتظار وچ بیٹھا ہے نبی آ ہی لوے او جدے غم وچ دنیا تو ٹر چلے آئے او آوے گا تے جان کڈ لاں گا عاشق کر پیا نے آکھیا بسترے مرگ تے جان لباں تے آئی ہوئی ہے زیادہ عالم تاری ہے کیفیت تے اودوں یار پتہ لگنی جدوں آ جانی جڑا دنیا تو ٹر جاوے او کی دسے کیویں ہونی ہے اے تے بڑا اوکھا ٹائم ہے دعا منگیا کر یا اللہ جدوں دنیا تو ٹر جائیے ٹرن دا ٹائم ہوئے صدقہ اپنے نبی دا موت دیاں سختیاں آسان کر دیویں یا اللہ موت دیاں سختیاں آسان کر دیویں اے تے جدوں آ جانی جدے تے آنی وہی جانے اے دوجے تے سورت یاسین دی پڑھن کے کول بیٹھے عاشق رسول تڑپیا نے آکھیا یہودی دا پتر جان لبا تے آئی ہوے گی پردہ ہوئے گا پورا بھی جاؤ جان جاؤ یہودی دا پتر ادھر پیا اڑیک دا ادھر میرے نبی علیہ الصلوۃ والسلام عالم ما کان و ما یکون دی شان رکھنے والا نبی یہودی دے پتر دے سرانے آ کے کھلو گئے اکھاں بند نے اودیاں میرے نبی نے آ کے جدوں بلا اکھاں
کھلیاں اے تے او دیوانہ ہی جان گئے او جے عشق وچ دنیا تو ٹر چلے آئے تے محبت وچ جان لبا تے آئی ہوئی ہے آخری ویلے جدوں میرے نبی دا چہرہ ویکھیا ہوے گا جان نکلدی ہوے گی اس ویلے محبت دا عالم کی ہوے گا اودوں عشق دی کیفیت کی ہوے گی اوتھے تے نبی دے قدماں 'چ مر جان نوں آپ ہی دل کردا ہوے گا جدوں میرے نبی دے چہرے تے نظراں جو پیاں عرض کیتی سونیا ہلے کلمہ تے پڑھیا کوئی نہیں ہلے مسلمان تے ہویا کوئی نہیں پر مدینے دے تاجداراں کہ ہن جاندی واری کلمہ پڑھا چھڈو عمل تے پلے کوئی نہیں بولو عمل تے پلے کوئی نہیں جاندی واری کلمہ پڑھا چھڈو کہ جنت دی ضمانت دے دیو گے یا نہیں دے دیو گے میرے نبی نے فرمایا ارسلناک الا رحمت للعالمین دی شان والے نبی نے فرمایا والا سوف یعطیک ربک فترضی دی شان والے نبی نے فرمایا او یہودی دے پترو یہودی دے بیٹیو میرے نال محبت کرنے والےو کلمہ پڑھنا تیرا کم میں شفاعت کر کے جنت لے جانا ہوں میں مصطفیٰ دا کم میں یہودی دے پتر آخری ٹائم آیا ہوا ہے میں نبی نے کلمہ پڑھایا تے مسلمان کیتا جب کلمہ پڑھ کے مسلمان ہویا یہودی دا بیٹا ادھر جان کب سے انسری تو پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون صاحب قرآن دی شان پہ بیان کرنا قرآن بھی میرے نبی دی محبت پیش کر گئے اور میرے نبی نو یہودی پیا کہندا سونیا ہن ہے ہی تہاڈا ہے ایدا جنازہ بھی تساں ہی پڑھنا ہے ایدے کفن دفن دا انتظام بھی تساں ہی کرنا ہے میں آخیا جنت دیاں حوراں جنت دے دروازے کھول کھول ویکھدیاں ہون گیاں اے آسماناں دے فرشتے بھی دروازے کھول کھول کے طرف طرف ویکھدے ہون گے یا اللہ اج اجازت تے دے اج ویکھیے تے صحیح تیرے محبوب دے دیوانے دا دنیا تو کوچ ہو گیا ہے تیرا نبی اپنے دیوانے دے اج کفن دفن دا انتظام کیویں پیا کردا ہے میرے نبی نے حکم صادر فرمایا جلدی کرو بھئی غسل دا کفن دفن دا انتظام کرو انتظام شروع ہو گیا جدو جنازہ چلیا نا آخری عشق دی ایک بات کرتا چلنا ایک دو منٹ دے اندر اپنی بات نو اختتام والے پاسے لے جانا میرے نبی جدوں جنازے نال ٹرے جاندے نے میرے نبی اڈیاں تا چکیاں ہویاں نے پپا پار ٹردے نے صحابہ نے ویکھیا ایک جمے غفیر عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ بڑے بڑے صحابہ دے جنازے گئے بڑی بڑی محبت کرنے والے بڑے بڑے عشق کرنے والے اور اے عشق والا ہو سی جڑا عشق وچ جان تو گزر گیا محبت وچ جان ہی دے بیٹھا میرے نبی پپا پہاڑ ٹرے جاندے نے اج کیتی سونیا اج خلاف معمول اج خلاف توقع اج پیر پورا نہیں پہ تردے اج اڈیاں چک چک کے اج پپا پہاڑ پہ ٹردے ہو سونیا کچھ وجہ تے دس دے میرے آقا نے فرمایا صحابہ کی پہ پوچھ دے اج عالم سماواتوں اج آسمان دنیا تو فرشتیاں تو اتنا ہجوم ہویا ہے میں مصطفیٰ نو پورا پیر رکھن دی جگہ نہیں پئی لبدی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے قبر دے اندر صاحب قرآن نے بولو صاحب قرآن نے قبر دے اندر اپنے دیوانے نو اپنے ہتھاں نال رکھیا قبر دے اندر میرے نبی پاک اترے اس قبر نو تے جنت دے باغاں چوں باغ نہ آکھیے تے کی آکھیے صحابہ آکھدے نے میرے نبی جدو نیویں ہوئے نا اپنے دیوانے دے اپنی محبت رکھن والے اپنا عشق رکھن والے دی لاش نو ٹھیک کرنے واسطے تے باوا دیر لا کے باہر آئے انج لگیا جویں بڑی مشقت تو بعد باہر نکلے ہون پسینہ نکلدا پیا سی پسینہ تے یار قبر دے اندر میرے نبی دا پسینہ علامہ شیخ عبدالحق محدث دہلوی مدارج النبوت دے اندر لکھدے نے میرے نبی دا پسینے دا قطرہ جتھے ڈگیا گلاب دا پھول ہو گیا اندر لکھاں پھلاں دی پتیاں قبراں تے پان والے لکھاں کلیاں دی برسات کرنے والے لکھاں خوشبوئاں نال اپنی میتاں نوں معطر کرنے والے انہاں واسطے محبت مصطفیٰ رکھن والا اسوہ حسن ہے یار جدی قبر دے اندر میرے نبی دے پسینے دے قطرے گئے ہون گے یا تیرے تے قبر تے پھلاں دی پتیاں 2 دن دی خوشبو بکھیر کے ہٹ جاندیاں نے
نے 2-3 دن تو بعد خوشبو نہیں آتی پر اس دیوانے دی قبر چ ادوں بھی خوشبو آتی سی قیامت تک خوشبو آتی رہے گی اور جس قبر کے اندر میرے نبی دا پسینہ ڈگ پیا دوزخ دی اگ دا اوتھے کی کام ہے دوزخ دی اگ دا اوتھے کی کام ہے عرض کیتی یا رسول اللہ بڑی مشقت ہوئی ہے فرمایا اس واسطے کہ جنت چ حوراں اس دیوانے دی زیارت واسطے میرے پہلو سے گزر کے جا رہی ہیں سن میں نے تھوڑی جی مشقت ہوئی ہے اللہ کریم قرآن نال اور صاحب قرآن نال محبت کرنے توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ